لو جی دوستو، تہانوں دوسری گل دسنا بھل گئے تے جیہڑی لازمی دسنی سی کہ اپنا ماشاءاللہ مکان بندا پیا سیگا، ٹھیک آ۔ ویڈیو تسیں میریاں پچھلیاں دیکھیاں ہونیاں لازمی۔ مکمل ہو گیا وا ماشاءاللہ، رنگ دا کم وی مکمل ہو گیا، مستریاں دا فی الحال مکمل ہو گیا۔ چڑھدے پنجاب والیاں نوں تے لہندے پنجاب والیاں نوں ساڈی طرفوں تے بزرگاں دی طرفوں سلام۔ تے لو جی، اج دا ولاگ شروع کردے آں جی۔ اج دے ولاگ جمعے والے دن دا ولاگ آ تے بہت اچھا ولاگ بنے گا انشاءاللہ۔ چینل نوں سبسکرائب کر دیو، ویڈیو نوں شیئر کر دیو۔ تہاڈی سپورٹ نال ہی ماشاءاللہ 1200 سبسکرائبر پورے ہو گئے آ۔ تہاڈی سپورٹ نال ہی میری کامیابی آ۔ تے چڑھدے ولوں تاں بہت ہی سپورٹ آ، چڑھدے پنجاب ولوں۔ تے انشاءاللہ تعالیٰ اگانہہ وی تسیں سپورٹ کر رہے ہو، امید کردا واں۔ تے اج دا ولاگ بہت اچھا بننے والا وا۔ مربعے جاواں گے، تہانوں شیئر کراں گے اج روٹین اپنی۔ تے ساڈے پنجاب، لہندے پنجاب تاں کنک دی بجائی شروع ہو گئی آ، نرمے دی کٹائی ہو رہی آ، چھٹیاں وڈھیاں جا رہیاں وا۔ تے تسیں وی کمنٹ باکس چڑھدے والے دسو کہ تہاڈے ول کنک دی بجائی شروع ہوئی یا نہیں ہوئی۔ تے تہانوں اج دساں گے کہ لہندے پنجاب چ بجائی کداں ہوندی آ، کی طریقہ کار۔ اج دے ولاگ چ ایہہ وی دکھاواں گے تے اپنا پورا روٹین شیئر کراں گے۔ تے مینوں کمنٹ آیا سی اک بھائی دا کہ تسیں ہر ویڈیو چ بزرگاں دی طرفوں وی سلام کہندے، ایہدا کی چکر آ؟ کیونکہ دوستو، اسیں بیسیکلی ضلع جلندھر توں آں، چڑھدے پنجاب چوں، تے اس کر کے ساڈے بزرگ کہندے آ کہ ساڈی طرفوں وی چڑھدے پنجاب والے بھراواں نوں سلام کہیا کر۔ تے اوہناں نوں بڑی خوشی ہوندی آ کہ سانوں اوہ دیکھدے آ۔ تے چلدے آں، فیر ملدے آں تہانوں چل کے مربعے۔ ڈیرے سیگے ماشاءاللہ، تے مال مول دھپے بنھ تا کیونکہ سردی دی آمد آ۔ تے باقی انشاءاللہ ملدے آں فیر مربعے چل کے، تے ولاگ نال جڑے رہیو۔ امید کردا تہانوں اج دی پوری روٹین شیئر کراں گا تے اچھے لمحات دکھاواں گا جیہڑے گزرن گے۔ لو جی دوستو، تہانوں دوسری گل دسنا بھل گئے تے جیہڑی لازمی دسنی سی کہ اپنا ماشاءاللہ مکان بندا پیا سیگا، ٹھیک آ۔ ویڈیو تسیں میریاں پچھلیاں دیکھیاں ہونیاں لازمی۔ مکمل ہو گیا وا ماشاءاللہ، رنگ دا کم وی مکمل ہو گیا، مستریاں دا فی الحال مکمل ہو گیا وا۔ تے باقی کم انشاءاللہ بجائی توں بعد شروع کراں گے، کنکاں بیج کے۔ ماشاءاللہ دیکھ سکدے او لک، ٹھیک آ۔ اتے کھپریل نوں لال رنگ کرتا وا تے تھلے سفید سیمنٹ ماریا، فیر آہستہ آہستہ کلر ہو جائے گا جدوں سک گیا چنگی طرح۔ تے ماشاءاللہ تہانوں گیٹ the view دکھا دئیے۔ ماشاءاللہ جی، پیپسی کلر آ تے وچالے گولڈن کلر کیتا وا ڈیکوریشن واسطے، ماشاءاللہ لکھیا وا، دیکھ سکدے او۔ تے اندر the view وی تہانوں دکھاؤنے آں۔ دوستو، اندر the view دیکھ سکدے او۔ ماشاءاللہ جی، گولائیاں بڑیاں سوہنیاں مستری نے بنائیاں۔ تے لو جی، دروازے وی کلر ہو گئے آ، ہر چیز اوکے آ۔ بس شیشے رہ گئے ونڈو دے پین والے، اوہ وی اک دو دناں تیکر پے جان گے تے مکمل ہو جائے گا۔ تے انشاءاللہ دوست دعا کریو کہ اللہ تعالیٰ رہنا نصیب کرے۔ تے انشاءاللہ دسمبر دے وچ رہائش ایتھے لے آواں گے۔ دوسرا پورشن وی ریڈی اے ماشاءاللہ جی۔ مربعے پہنچ گئے آں تے تہانوں دکھاؤنے آں، باغ چ آئے آں۔ تے لو جی، ایہہ بابے نے اپنی جھونپڑی پا لئی آ، کلی پا لئی جیہنوں کہندے آ پنجابی چ۔ تے ایتھے باغ دی رکھوالی واسطے ماشاءاللہ۔ تے ایہدے درخت وی وڈھے آ کوئی جیہڑے سکے آ۔ تے باقی چھٹیاں ای وڈھن ڈئے ایتھے بندے۔ ہور بابا ندیم دے۔ لے بابا ندیم بیٹھا، واک کردا آیا وا ایتھے باغ چ۔ تہانوں دکھاؤنے آں فیر کہ کی صورتحال ساڈے باغ چ۔ لو جی سجنو تے بیلیو، ماشاءاللہ پچھلی اک ویڈیو چ میں تہانوں دکھایا سیگا، اودوں تاں ہجے رنگ لال نہیں ہویا سیگا۔ ہن تاں ماشاءاللہ دیکھ لو، فل جوبن تے آ، مطلب کہ کھائی دے آ، کتے کتے توڑ کے کھا لئی دا وا، تھوڑا ذائقہ ترش جیہا وا۔ تے باقی ٹھیک آ۔ ہور دناں چ ذرا ویکھو ماشاءاللہ، پھل ماشاءاللہ اے سوہنا پھل لگا وا۔ ماشاءاللہ، بھارے بوٹے آ، پھل چنگا لگا وا۔ تے باقی چلدے آں فیر دوسرے مربعے وی چلدے آں، اوہدے چونیاں کپاہ چگدیاں پئیاں وا تے اوتھے کنک دی بجائی وی ہو رہی آ۔ تے چلدے آں، اوہ وی تہانوں دکھاؤنے آں۔ دوسرے مربعے آ گئے آں۔ اپنے نرمے دے صرف 2 کلے کھڑے آ، وچوں اوہ چلے آ۔ تے فیر ایہناں توں بعد بجائی شروع ہو جائے گی ایہناں دی۔ باقی بجائی اپنی ادھی توں زیادہ ہو گئی اے۔ کنک وی اگ پئی آ تے ایہہ تقریباً 3 کلے آ جیہڑے بیجے آ۔ ماشاءاللہ، اے سوہنے پھٹے پئے سنگھنی کنک۔ اچی رکھ تے تھوڑی ویڈیو بنا۔ نہیں، نہیں، ایتھے صحیح بننی ساریاں آ رہی۔ سجنو تے بیلیو، مربعے پہنچ گئے آں۔ ایتھے بندے مار رہے آ چھٹا کنک دا تے اودھروں نال ای کھاد دا۔ آہ اک بندہ کھاد دا چھٹا ماردا وا تے دوآ بندہ کنک دا ماردا پیا۔ کیہڑی کھاد آ؟ ڈی اے پی اے، ڈی اے پی دا چھٹا وج رہیا جی۔ سب نوں مہنگی کھاد۔ ہاں، 15,500 دا جی تھیلا وا تے فصل the rate لبھدا نہیں گا۔ لو جی، اک پیلی تیار ہو گئی آ، ہن دوسری چ وٹ پا رہے بندے جندرے نال تے اج ایہدی بجائی مکمل کر دینی اے 2 کلیاں دی۔ ٹھیک آ، مکمل ہو جانی اے۔ لو جی سجنو تے بیلیو، جمعے واسطے تیار ہو گئے آں تے جمعہ پڑھن چلے آں۔ تے تسی وی دوست جمعہ پڑھیا کرو، نماز پڑھیا کرو، ٹھیک آ۔ تے انشاءاللہ تعالیٰ جمعہ پڑھ کے فیر ملدے آں تہانوں دوستاں نوں۔ لو جی، جمعہ پڑھن توں بعد پیش خدمت آ جی کھانا، دال ماش پکی اے جی، تے نال امب دا اچار، جیہڑا کہ پنڈاں چ لازمی کھادا جاندا دوپہر دے کھانے نال۔ تے لسی تاں پی نہیں رہے، سادہ پانی اے کیونکہ موسم تبدیل ہو گیا۔ سجنو تے بیلیو، تیار شیار ہو کے چھینکاں مار لگے سی، اسی وی اج ڈیش بازی کر لئیے تھوڑی بہتی۔ تے میں تے میرا یار صدیق عباس چلے آں اسی جگہ شغل میلے واسطے۔ ایتھے نال ساڈے گراؤنڈ آ، اوتھے میچ ہوندا جمعے والے دن۔ تے جی اسی وی دیکھ کے شغل میلہ جھٹ جھٹ رہ گئی یاراں بیلیاں نال۔ کدی گئے تاں ہے نہیں۔ چلو اسی وی کر آئیے۔ بیلیو، آہ ٹبہ وا، ادھر گراؤنڈ بنیا وا تے دور دور لوکاں دے مکان آ، ویکھ سکدے او ہر طرف مٹ ای مٹ آ تے دور ای دور مکان آ، کسے کلیاں کلے دے مکان بنیا وا، اجاڑ جگہ پئی آ، ٹھیک آ، لیکن بس اللہ the system چلایا لوکاں نے۔ لو جی سجنو تے بیلیو، لبھدے لبھاؤندے گراؤنڈ چ پہنچ گئے آں، ویکھ سکدے او۔ نہ کوئی اتا نہ پتا، اجاڑ چ ایہناں نے گراؤنڈ بنایا وا، پچ بنائی اے، ویکھ لو دور دور کتے کوئی آبادی نہیں نظر آ رہی۔ ایہناں دی ہن ٹیم آ رہی آ، اوہدے انتظار چ اسی کھڑے آں۔ چلو ویکھیے کی شغل میلہ لگا ایہناں دا ہن۔ صحیح آ۔ ایہہ چک 40 فتح، ایہہ 38 دے کول، 38 فتح دے لاگے تاگے ایہناں نے کتے پچ بنائی آ۔ تہانوں میچ وی وکھاواں گے تے جھٹ شغل میلہ وی کراں گے۔ لو جی سجنو تے بیلیو، میچ موچ ویکھن توں بعد اسی آ گئے سی اپنے یار ابرار ڈی جے موبائل سینٹر والیاں کول، جھٹ گپ شپ کٹن۔ کداں ابرار فیر؟ شکر اے اللہ پاک دا بھائی۔ کی ہو رہیا اج کل فیر؟ کم کر رہے آں، ہور کی کرنا؟ سنوکر فیر لا تی باہر؟ ہاں، سنوکر لا۔ توں سنا کداں؟ میں ٹھیک آں۔ ٹھیک آ۔ سنوکر باہر لگا ویکھو جی، ایہہ پٹھی گیم آ پر ٹھیک آ، سسٹم چلن ڈیا نواں بندے۔ چلو، ہور ابرار فیر؟ شکر موجاں۔ انوار کدھر گیا؟ بھائی گئے نیں کم۔ لو جی بھائی دوستو، ولاگ دا کردے آں اینڈ۔ امید کردا دوستاں نوں اج دا ولاگ بہت اچھا لگا ہووے گا۔ چینل نوں سبسکرائب کر دیو، ویڈیو نوں شیئر کر دیو، لائک کر دیو تے انشاءاللہ تعالیٰ اگلے ولاگ وچ ملدے آں۔ اللہ حافظ، اللہ تہاڈا حامی ناصر ہووے۔ تے میں دیکھ رہیا اکثر لوک ویڈیو دیکھدے آ، چینل نوں سبسکرائب نہیں کردے۔ تے دوسری گل، تہانوں سورج غروب ہوندا دکھا دئیے، ماشاءاللہ سورج غروب ہو رہیا وا۔